والنجم إذا غوى. آئیے ذرا قرآن سننا. اللہ فرما دینے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى أولئك أن يكونوا من المهتدين. پانچ نشانیاں رب العالمین نے بیان فرمائیاں نے. میرے ویر میرے برادر ہن مسجد بنانا پہلی نشانی پرہیزگار لوگاں دیئے اللہ کولوں ڈرن والے لوگاں دیئے. ایتے قرآن سنیا جے آؤ صاحب قرآن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سماعت فرمانا. صحیح البخاری تے صحیح مسلم دی روایت پڑھن لگا وا. روایت دے راوی نے جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ. میرے آقا فرما دینے جیڑا بندہ دنیا تے اللہ دا گھر مسجد بنا دے اللہ او دا گھر جنت وچ بنا دین دینے. ہن مسجد کنی کو بنانی ہے؟ کیا بنیادہ تو لے کے لینٹر تک تیاری تک رنگ روغن کلین تک کہ یہاں چھوٹا موٹا حصہ پایا بھی اجر و ثواب ملنا ہے. سلسلہ حدیث سیاح دے اندر روایت موجود ہے. میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ دنیا تے اللہ دا گھر ایک چڑیا دے گھونسلے جڈا بنائے گا اللہ او دا گھر بھی جنت وچ بنا دین گے. اللہ ذرا غور کرنا کنہ کو مقام مسجد بناندا. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا اللہ دا گھر ایک چڑیا دے گھونسلے جڈا بنائے گا اللہ او دا بھی گھر جنت اندر بنا دین گے. میرے ویر میرے برادر مسجد بنانا بڑا ثوابی. رب تعالیٰ اس بندے دا گھر جنت وچ بنا دین دینے. ہن مسجد بنا کے اینو ویران نہیں کرنا بلکہ آباد کرنا ہے. اے دی صفائی دا اے دی ستھرائی دا اے دی تعمیر دا اے دی ترقی دا انتظام کرنا ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پاک پیغمبر جناب محمد پھر کہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے جیڑا بندہ مسجد دی دیکھبھال کردا وے او دے ایماندار ہون دی گواہی دے دیو او بندہ ایماندار ہے. میرے ویر میرے برادر سے واسطے رب العالمین دا قرآن کہہ رہے ہیں انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى أولئك أن يكونوا من المهتدين.